السلام علیکم۔ لو برڈ کو اچھی بریڈ لین واسطے جناب ضروری ہے کہ آؤٹ آف سیزن اچھی خوراک دتی جائے۔ میں مثال دینا واں، جس طرح میں اج کل الحمدللہ جی ہفتے چ اک دن انڈا بریڈ دے رہیا واں، دو دن لوسن دے رہیا واں، ٹھیک ہے جی۔ گھر چ کوئی سبزی پکدی ہے تے اس سبزی دی بچیاں چیزاں ڈال دینا واں، ٹھیک ہے۔ تے گزارش ہیگی ہے کہ اگر تسی چاہندے ہو کہ سیزن دے وچ برڈ اچھی پرفارم کرے تے دوائیاں کو بچیا رہے، تے جناب ایہہ اوہ دن ہیگے نیں کہ جدوں برڈ نوں اچھی خوراک دئی دی ہے تاکہ برڈ سیزن دے وچ اچھی بریڈ کر سکے۔ تے اپنے برڈ نوں بہت اچھی ڈائٹ دیو۔ ڈائٹ دے نال نال جس ٹائم تسی اس چیز دا خاص خیال رکھنا ہے کہ جس ٹائم انڈا بریڈ دیندے ہو تے اس ٹائم تسی پانی کیہڑا استعمال کر رہے ہو۔ میں جس ٹائم انڈا بریڈ دینا واں، تھوڑی ہیوی چیز ہے، اوہدے نال فیر میں سادہ دانہ نہیں پاندا۔ اوہدے نال جناب پانی دے وچ چورکا استعمال کروا دینا واں تاکہ اوہ برڈ کھاوے تے آسانی دے نال چورکے دے نال اوہ ہضم ہوئی ہے۔ اس توں علاوہ جو لوسن ڈالنے، اودوں سادہ پانی ہوندا ہے۔ گھر دی کوئی سبزی وغیرہ جو ڈالنے، اودوں پانی کڈھ وی دئی دا ہے کہ تاکہ سبزی دے وچ وی پانی ہوندا ہے تے پرندہ سبزی کھا کے پانی نہ پیے۔ 3-4 گھنٹے واسطے کڈھ دتا، جنی مرضی گرمی ہوئی، جو سبزی کھا لی، فیر 3-4 گھنٹے پانی نہیں دینا۔ اوہدے بعد جناب پانی 3-4 گھنٹے بعد رکھ دتا۔ گھر چ اج کل تربوز آندے نیں، گرمی دا موسم ہے، تربوز تسی کھاندے ہو تے چھلکے ضائع نہ کرو۔ تربوز دے جیہڑے چھلکے نیں، اوہ چھوٹے چھوٹے چوپ کٹ کے تسی لو برڈ نوں دے سکدے ہو، لیکن جس ٹائم اوہ دینے نیں، اس ٹائم پانی باہر کڈھ دینا ہے۔ ایہہ خیال رکھنا ہے کہ جس ٹائم تربوز دے چھلکے ڈالنے نیں، پانی باہر کڈھ دینا ہے۔ اوہدے بعد تسی دیکھدے ہو کہ اک جوڑے نوں چھوٹے چھوٹے تن چار کیوب ڈال دتے۔ اگر اوہنے کھا لئے نیں یا نہیں ہن کھا رہیا، کھا کے سیر ہو گیا، تے 3-4 گھنٹے تسی احتیاط کرنی ہے کہ پانی نہیں ڈالنا۔ 3-4 گھنٹے بعد تسی پانی واپس رکھ دیو۔ ایسے طرح پودینہ ہے، پودینہ ڈال سکدے ہو اک جوڑے نوں دو تن شاخاں، اوہناں پانی وی رکھ دیو، کوئی ایشو نہیں ہیگا، ٹھیک ہے۔ تے ایہہ چیزاں جیہڑیاں نیں جناب، سیزن دے وچ تہاڈی ایہہ جو محنت ہے نا برڈ دے اتے، تیاری دے اتے، ایہہ تہانوں سیزن چ بڑا مزہ دے گی۔ جو ڈفرنٹ مہنگے مہنگے وٹامنز تے پروٹینز دینے پیندے نیں کہ جی برڈ بریڈ نہیں کر رہیا، برڈ ہیٹ تے نہیں آ رہیا، جس ٹائم تسی ایہناں دناں دے وچ برڈ نوں اچھی خوراک دتی ہوئے گی نا، تے تہانوں ایسی زبردست بریڈ کر کے دین گے کہ تہانوں مزہ آ جائے گا۔ سدا وقت اک جیسا نہیں رہندا، سدا بادشاہی صرف اور صرف اللہ دی ذات دی ہے۔ اگر ہر عروج نوں زوال ہیگا تے جناب ہر زوال نوں عروج وی آندا ہے۔ ایہہ قدرت دا نظام ہے۔ لو برڈ ہوبی نوں سکون دے نال انجوائے کرو۔ اگر کسے ہور برڈ دے وچ ہیگے ہو تے اپنے برڈ دی عزت کروان واسطے دوسرے دے برڈ نوں عزت دیو، سب دے شوق نوں عزت دیو۔ تسی کسے نوں عزت دیو گے تے تہانوں وی کوئی عزت دے گا۔ تے جناب ایہہ تے اک مکافات عمل ہے، دنیا دا نظام ہے۔ تے اللہ تعالیٰ ایوی کلچر the market نوں بہتر فرمائے، لو برڈ the market نوں وی بہتر فرمائے۔ اپنیاں دعاواں چ یاد رکھنا۔ لو برڈ زندہ باد۔ السلام علیکم۔